جنت جو کیوں جانا چاہتے ہو؟ بس یہ کیوں مینوں تسی دسو، اس کا جواب ہے کسی کے پاس؟ جنت کیوں جانا چاہتے کیوں؟ اچھا تھانوں پتہ کوئی نہیں، میں پتہ لگ گیا ہے تھوڑے کو یہ علم کوئی. چلو میں آیا جو ہاں تھانوں انشاءاللہ گل سمجھا میں نہیں آیا. جنت اس واسطے جانا چاہتے ہیں کہ جنت دے اندر سونے دے محل نے. جنت تاں وجنا چاہتے ہیں کہ جنت دے اندر سونے دے محل ہیں، سامنے باغ ہیں اور باغاں دے وچ دودھ دیاں شہد دیاں مکھی دیاں تے پانی دیاں نہراں پیا چل دیاں. تاں جنت وجنا چاہنا کہ جنت دے اندر ایک ایک بندے دا قد 90 فٹ قد ہوئے گا، 7 گج سینہ چوڑا ہوئے گا. میں تاں جنت وجنا چاہنا. اللہ اللہ اے گل بھی کوئی نہیں. جنت تاں جانا چاہتے ہو کہ جنت دے اندر بیماریاں کوئی نہیں. جنت تاں جانا چاہتے ہو کہ جنت دے اندر لڑائیاں کوئی نہیں. جنت تاں وجنا چاہتے ہو کہ جنت دے اندر غیبت کوئی نہیں، چغلی کوئی نہیں، حسد کوئی نہیں، پلٹیاں کوئی نہیں. اللہ اللہ جنت تاں وجنا چاہتے ہو کہ جنت دے اندر حوراں دے میں گلابن جاواں گا. اور تاں جنت جانا چاہتے ہو کہ جنت دے اندر ایک ایک پھاڑ ہوندے 70 ذائقے ہونگے. میں تاں جنت جانا چاہنا. ہائے اے گل بھی کوئی نہیں. کاری یاسر بلوچ مڑ تو ہی دس دے گل کیڑی ہے. ہائے ہائے میری گل سن کے اڈوانس پہلے سبحان اللہ اچھی آواز نال پڑھنا پوسی. مڑ میں دساں گا کہ جنت جانا کیوں ہے. ہائے جنت سونے چاندی پر نہیں جانا. جنت دے اندر او باغاں پیچھے نہیں جانا. جنت دے اندر او نہراں پیچھے نہیں جانا. جنت دے اندر کیوں وجنا ہے؟ او چنے اوٹ دے باسیو، او میرے طارق بھائی دے ساتھیو، جنت کیوں وجنا چاہتے ہو کہ جنت دے اندر سونے پاک نبی دا سانو دیدار نصیب ہوئے گا.